رسول الله وسلم عليك يا حبيب الله افسوس لگتا ہے جے نبی دی نعت سن کے نبی دا غلام سبحان اللہ نہ آکھے میں تے میرے نال بندے ہن پہ بولن والے ہن پہ بندے ماشاءاللہ سائے میں تمہارے ہیں کس مت یہ ہماری ہے قربان دلو جنم کیا شان تمہارے شاعری نال تعلق رکھتے ہو دیکھن والے نے کمال کیتی ہے کیا پیس کیا پیس ہماری ہے گولا کی
Oh,
تو سا دیکھو اگر 1 روپے میں کو نہ دیوا میں اسکیچ پڑھا گل ہے ساری عشق دی
اور میں الحمدللہ 50 لاکھ روپیہ بھر کے رشیا دے وچ ایم بی بی ایس کرنا پیا پڑھا لکھا بندہ ہی فیلڈ وچ آسان نہیں ہوندا جے تک تو کرم نہ تھیوے اللہ سب تو سب کو سلامت رکھے اللہ توڑی اتھرو قبول فرماوے نبی دا نوکر جڑا بھی توڑے سامنے آوے وہ حسنین شفقت ہوے یا قاری وزیر ہوے یا کوئی بھی زائد بکر ہوے اے نہ ڈٹھا کرو پڑھن والا کون اے ڈٹھا کرو ذکر کہندا پیا ہوندا ہے اللہ تو سلامت رکھے اے توڑی ہنجو زینا ویسن اج شاکر ارک لہو دے لہو بڑھ کے نہ ہج نہیں ہندی میرے بزرگاں دا حکم ہے اب شاعر ہیں اپر میرے بیٹھن بیٹا اے ایک تا دوبارہ پڑھ کوئی مدنی یار دا حال لے وے کون دے سکدا مدنی یار دا حال اللہ تو سلامت رکھے بلا سنو شیر آئے ہو کوئی مدنی یار تحال دے رکھ جان پھرے پا میں کھول دیا بد درد فراق دے حال سنے ایک گال مکے گئی چھوڑ بابا جی کیا دین الفا مہیا ہن گل چال دف سن دین تے جڑا دفا کو سن دین نچ دین انہاں کو سمجھ نہیں آونی یہ آج کل دے دل دے جملے ہیں الفا مہیا ہن گل چال الفا مہیا ہن گل چال سینا سکے تے سین کتے وہی سکھ دین گل نل لا او میڈیا یکھی سکے Oh,
شفقت رسول مهدي رحمت الله عليه الله انہاں دی قبر تے کروڑا رحمت دا نظر فرماوے انہاں دے دل سے مزار تے حاضری پیش کرے گا دل بڑا افسردہ سرکاری وزیر صاحب جس ٹائم شعر پڑھدا دل کو ایک تسلی آندی ہے میں خود شعر سنا رہا ہوں سبحان اللہ مرحبا
کے نعرہ حیدری علی دا ذکر عبادت حدیث تو صاحب دے نعرہ حیدری دشمنی علی دی عذاب ہوندا بھائی جان دشمنی علی دی عذاب ہوندا علی نو مرنا ثواب ہوندا علی دے منکر حقیر ہوندے علی دا نوکر نواب ہوندا نعرہ حیدری او جی کو خوشی دی محفل ہے کہ ایک دی گل خوشی دی کرو جے تساں ایک گھر تے رہندے ہوئے تے میرا گھر ڈھیر دور ہے تھوڑے کولو جے بہنوں دے سلام پڑھنے ہیں ماشاءاللہ سبحان اللہ اے کوئی اس نے سودا تے ایک راتی کہہ دگایا ماشاءاللہ میرے کو میرے واسطے تے ایک عاشق رسول ہی کافی ہے بس جنہ بہنے میری تے کوئی چھٹی تو ماشاءاللہ پیچھے نہ کھائے بول بھی نال سچ پڑا رہے چاول ماشاءاللہ اللہ خوش رکھے یہ خوشی دی محفل ہے ایک شعر اے میرے بھائیاں دی نظر یہ نہ آکھن کہ ایسا شادی دی محفل کی تے دے بال آیا تے لوگوں گروا دے چلا گیا اللہ خوش رکھے ہنجو ہی اللہ قبول فرماوے جبری جگاون دے لئی جبریل جگاون دے لئی تلیاں چومیں دا پے جبریل جگاون دے لئی اللہ واسطے میرا شیر تیرا کرے سو اے مسافراں کے ہاتھ پر دیکھنا توجہ کرنی ہے جبریل جگاون دے لئی تلیاں چومیں جبریل جگاون دے لئی تلیاں چومیں دا پے میں اٹھ میرا سو اللہ سے سدے دا پے جبریل جگاون دے لئی بچو سائی پہنچ گئے نا اچھے بری تھے اتھے کیا ہویا جنت سجایا گیا جنت سجایا گیا تے دوزخ بجھایا گیا نبی دے نام سبحان اللہ بلندے بیٹھے ہو نبی سچے دا فرمان ہے مسافر دی دعا قبول ہوندی ہے میں جھولی چا دے جو آ رہے نا اللہ سونے جڑے تیرے نام تے سبحان اللہ بیٹھے آدن تیرے نبی دے حق وچ بیٹھے بولے نیں او تک موت نہ آوے جے تک سچے نبی دی زیارت نہ ہوے او تو سب کچھ سلامت رکھے جنتا سجایا گیا تے دوزخ بجھایا گیا آخری شری کلام دا
حق سچ سارے نبی سبحان اللہ سبحان اللہ جنہ کچھ سوجڑا ہوئے اسلام دی تاریخ دے بارے اوناں کو سبحان اللہ اکھسن حق سچ سارے نبی بن بیٹھو حق سچ سارے نبی بن بیٹھو مرتدی تے اوتھے میرا سو جڑے چپ بیٹھے ہو تھوڑی چپ دا جواب کوئی سبحان اللہ سبحان اللہ مور کھلے ماشاءاللہ اللہ خوش رکھے خدا ہے کہ اللہ دی قسم خدا ہے کہ سبحان اللہ بولو یا نہ بولو خدا ہے کہ سبحان اللہ ایک ہوتے سبحان اللہ سو تو میں بھی ٹر سا گا خدا ہے کہ خدا دا کوئی جواب کوئی نہیں نبی رحمت کل کو کوئی خوشک مولوی سوال کرے رات کا سڈیا وے ڈوڑے مائیے پتے پار دے لگا گیا اے قرآن دی گل سنو خدا ہے کہ خدا دا کوئی جواب کوئی نہیں نبی رحمت قوله تعالی وما رحمت نبی دی رحمت دا حساب کوئی نہیں دنیا دے سہارے اگر اج کہے ایم پی اے دا ووٹر کوئی پریشانی ہوے اپنے ایم این اے ایم پی اے کول ونجے تے اون دی پریشانی دور کرے کہ مدینے والے دا نوکر مدینے والے کول ونجے اون دی فریاد نہ سن سے ٹھیکے تے جینے ہیں سہ شکت کے اخلا چانے میں کہ دنیا فانی ہے اللہ سونے نے اس طرح کئی مٹی دے مورتا بنا کے تروڑ چھوڑی ہیں جنہاں دے نشانی لبے جنہاں اے دنیا چھوڑ دے ویسو جنہاں قبر وچ پہنچ دے ویسو بلا ساڈا کون بارے سن سے جے سبحان اللہ کو اللہ میں تھوڑی سبحان اللہ دے حوالے بڑا سونا کلام کرا آئے صدیق جہاڑے صدیق جانے عمر جانے قبر دی گل ہے قبر دی صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے او جو رزق دنیا تے شفقت نکلا کرم کرے سی حسین دی ارمان کیونکہ سائل جہاں
سوشل میڈیا دا بہت ہے ماشاءاللہ لائیو چلدا پے پروگرام میں سوشل میڈیا تے کلام دتے کم از کم 3 لاکھ بندے ڈٹھے کلام ان دے وچ سکھ بھی شامل ہیں ہندو بھی شامل ہیں دیوبند بھی شامل ہیں اہل سنت بھی شامل ہیں وہابی بھی شامل ہیں تہاڈی چپ بھی شامل ہیں دل دے دروازے کھول دے پوے اے فقیر دے چو مصرا اے ایتھو فریاد ویسی سیدھا حق بو سلطان سبحان اللہ اوتھو فریاد ویسی سیدھا مدینے شریف سب دی نوکری لگسی انشاءاللہ کلام سننا دل دے دروازے کھول کے سننا آئے تسبیح پھری تو جیڑا نہیں بولا اوہی پھنسی ہو تسبیح پھری تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا ہے تسبیح پھر کے میری کو گل بری لگی ہوئے میں معذرت چاہ سا کہ تُس رسول اللہ دے غلام ہو نوکر ہو اللہ دنیا اسلام بلند کرے اور بزرگاں نے دعا کر رہی ہیں کہ اللہ میری نوکری دا صدقہ میرے والدین دی بخشش فرماوے فقیرانہ یہ صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے